الرحمن الرحیم۔ حضرت سیدنا امام ترمذی رحمۃ اللہ تعالی علیہ نے اپنی سند دے نال حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ آپ کو روایت کیتا ہے کہ حضرت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ حضور جانے جانا خاتم النبیین شفیع المذنبین انیس الغریبین رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا لقیت ابراہیم لیلۃ اسریہ بھی کہ میں شب معراج نو حضرت سیدنا ابراہیم علی نبینا و علیہ الصلاۃ والسلام دے نال ملاقات کیتی۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے جد بھی نے، کیونکہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو حضرت سیدنا ابراہیم علی نبینا و علیہ الصلاۃ والسلام دی حضرت سیدنا ابراہیم علی نبینا و علیہ الصلاۃ والسلام نے اللہ دی بارگاہ وچ دعا کر کے منگیا سی ربنا وابعث فیہم رسولا۔ تے حضرت سیدنا ابراہیم دے بیٹے سن حضرت سیدنا اسماعیل علی نبینا و علیہ الصلاۃ والسلام۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت سیدنا اسماعیل علیہ الصلاۃ والسلام دی اولاد وچوں نے، نسل وچوں نے۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام فرماندے نے میری ملاقات حضرت ابراہیم نال ہوئی، فقال مینوں حضرت سیدنا ابراہیم علی نبینا و علیہ الصلاۃ والسلام نے کیا یا محمد، اے پیارے محمد صلی اللہ علیہ وسلم، اقری امتک منی السلام، تسی میری طرفوں اپنی امت نو سلام پہنچا دیو۔ سلام تو بعد حضرت سیدنا ابراہیم علیہ الصلاۃ والسلام نے پیغام امت مصطفیہ دے نام دیتا ہے۔ سلام پہنچان تو بعد اے محمد صلی اللہ علیہ وسلم تساں کی کرنا ہے، وَأَخْبِرْهُمْ اپنی امت نو خبر دینی جے ان الجنت طیبۃ التربۃ اذبۃ الماء، کہ بے شک جنت دی مٹی بڑی زرخیز ہے، اس دا پانی بڑا میٹھا ہے، وَأَنَّهَا قِيعَانٌ، لیکن یہ سارے کم ہون دے باوجود کہ جنت وچ درختاں دی سبزے دی کثرت ہے، پانی بھی میٹھا ہے، سب کچھ ہون دے باوجود پھر بھی جنت دی بہت ساری خالی جگہ موجود ہے۔ جنت دے اندر پھر بھی بہت ساری خالی جگہ موجود ہے، درخت، سبزہ، پھل، میوے، ہر قسم دی چیز موجود ہے، اس دے باوجود جنت دی جگہ خالی موجود ہے۔ اس نے پر کنج ہونے، وہ جگہ بھری کنج جاوے گی، وَأَنَّ غِرَاسَهَا، تے جنت دے اندر درخت اگانے دا ذریعہ اے کلمات نے اپنی امت نو دسیا جے کیڑے، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اے کلمات جڑا پڑھے گا جنت وچ درخت اگ جان گے، تے قیامت والے دن اللہ تبارک و تعالیٰ پھر اپنے فضل کرم رحمت دے نال اس بندے نو جن نے دنیا تے اے کلمات پڑھے ہون گے، انہاں کلمات دی برکت دی وجہ نال اللہ تبارک و تعالیٰ نے جڑے جنت وچ درخت اگائے ہونے نے، انہاں درختاں دا سایہ اس بندے نو نصیب فرمائے گا۔ یعنی حضرت سیدنا ابراہیم علی نبینا و علیہ الصلاۃ والسلام نے پیغام نبی کریم علیہ الصلاۃ والسلام دے ذریعے آپ دی امت نو عطا کیتا ہے۔ دیکھ لو کہ اے امت تے رب دا کتنا فضل ہے کہ سب نالوں پہلے سانو شکر ادا کرنا چاہیے کہ اللہ تبارک و تعالیٰ نے
سانو انسان بنایا ہے، کوئی جانور کیڑا مکوڑا کوئی اور مخلوق نہیں بنایا، یہ رب دا احسان ہے ساڈے تے۔ دوسرا احسان اللہ تبارک و تعالیٰ دا اے وے کہ سانو اس نے مسلمان بنایا ہے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت وچوں بنایا ہے۔ تو نبی کریم علیہ الصلاۃ والسلام دی امت دی شان اے وے کہ پہلے نبیاں دیاں جتنیاں امتاں نے انہاں تمام امتاں نالوں اے امت افضل ہے، اور انبیاء بھی اس امت دے بارے بڑی خیر خواہی کردے رہے نے کہ حضرت سیدنا موسیٰ علی نبینا وعلیہ الصلاۃ والسلام نے معراج دے موقع تے نبی کریم علیہ الصلاۃ والسلام دی بارگاہ وچ عرض کیتی سی بار بار کہ 50 نمازاں دا تحفہ جڑا معراج دا ملیا وے، یہ تہاڈی امت 50 کوئی نہیں پڑھنیاں، رب دی بارگاہ وچوں انہاں نوں کم کرواو۔ تے 9 دفعہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دی بارگاہ وچ نمازاں کم کروان واسطے حاضر ہوئے، ہر دفعہ 5 کم ہوندیاں رہیاں، پھر جس وقت آخر تے 5 رہ گئیاں تے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا سی وَهِيَ خَمْسُونَ لا يُبَدَّلُ الْقَوْلُ لَدَيَّ۔ اے پیارے محمد صلی اللہ علیہ وسلم یہ نمازاں ہیں تے 5 نے لیکن ثواب دے لحاظ نال 50 دے برابر نے، اور میری بارگاہ وچ کول تبدیل نہیں ہوندا، یعنی میں 50 انہاں کول پڑھوا کے تے ثواب 50 دا دینا سی، لیکن ان تواڈی درخواست تے میں کر تے 5 سڑیاں نے، لیکن ثواب پھر بھی میں اپنے فضل نال 50 دے برابر عطا کراں گا، لیکن پہلے 5 پڑھنیاں تے پہن گیاں نا، 50 دا ثواب تاں ملے گا۔ اور ویسے بھی علماء نے فرمایا ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے جتنے احکام نازل کیتے نے، نبی کریم علیہ الصلاۃ والسلام زمین تے تشریف فرما سن تے اللہ تبارک و تعالیٰ نے وحی دے ذریعے احکام بھیجے نے، لیکن نماز دا حکم ایک ایسا حکم ہے جس نو اللہ تبارک و تعالیٰ نے معراج دی رات نبی کریم علیہ السلام نو بلا کے خود اوتھے تحفہ آپ دی امت واسطے عطا کیتا۔ اسے واسطے نبی کریم علیہ السلام نے فرمایا سی الصلاۃ معراج المؤمنین، نماز مومنہ دی معراج ہے، جڑا مومن نماز پڑھے گا رب اس نو بلندی عطا کرے گا، رتبہ اور مرتبہ عطا کرے گا، لیکن پہلے پڑھنی ضروری ہے۔ اسی طرح حضرت ابراہیم علی نبینا علیہ الصلاۃ والسلام دے نال ملاقات ہوئی تو انہاں بھی کہا کہ اے پیارے محمد صلی اللہ علیہ وسلم میری طرفوں اپنی امت نو سلام پہنچاؤ، اور انہاں نو خبر دیو کہ جنت دی زمین جنت دی مٹی بڑی زرخیز ہے اور اس دا پانی میٹھا ہے، پھر بھی اس دے باوجود ایدی جگہ خالی ہے، اور اس جگہ نو پر کرن واسطے اے کلمات نے سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ حضرت علامہ ملا علی قاری رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے دیکھ لو کہ اس حدیث مبارک دے اندر ذکر کیتا گیا کہ اے کلمات پڑھے تے جنت وچ مزید درخت لگدے نے، تے جڑے بغیر سبب تو درخت لگے نے انہاں درختاں وچ، اور جڑے عبادت کرن تو بعد درخت لگنے نے، اللہ دی تسبیح و تحلیل پاکی حمد کرن تو بعد درخت لگنے نے، انہاں وچ مرتبے دے لحاظ نال بھی فرق ہوئے گا، کیونکہ جڑے رب نے ویسے لگائے نے وہ بھی جنت دے درخت نے، پاکیزہ درخت نے، لیکن جڑے انسان نے دنیا تے رہ کے عبادت کیتی ہے، رب دی تسبیح و تحلیل اور پاکی بیان کیتی ہے، تعریف بیان کیتی ہے، اس تو بعد اللہ تبارک و تعالیٰ نے جڑے انہاں کلمات دی برکت نال درخت لگانے نے وہ ممتاز ہوندے، انہاں دا رتبہ اور مقام الگ نظر آئے گا۔ تو سانو کی چاہیے ہے؟ رب دا تابع فرماؤ کے رہنا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا تابع فرماؤ کے رہنا، کیونکہ جدن تک امت اللہ رسول دی اطاعت کردی رہی ہے کامیاب بھی رہی ہے اور غلبے وچ رہی ہے، اور جدن دا اساں سرکش ہو گئے ہیں نعوذ باللہ من ذالک والعیاذ باللہ تعالی، اس دن دے
ذلت بھی مقدر ہو گئی ہے۔ اللہ تبارک و تعالی اس امت دی عظمت جڑی ہے اس نو بحال فرمائے تاکہ یہ امت دوبارہ عروج تے جائے، اور عروج تے جان تو بعد یہ امت پھر او کھویا مقام جڑا انہوں نے ملیا ہوئے گا اس دی برکت نال پوری دنیا تے انہاں دا غلبہ ہو جائے گا۔ اللہ تبارک و تعالی دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔